میرے امام کربلا دی سرزمین تے گئے جڑے ویلے جا کے فرمایا یزیدیوں میں کون ہاں؟ انہاں کیا حسین دا پتر ہیں۔ فرمایا میں کون ہاں؟ انہاں کیا نبی دا نواس ہیں۔ فرمایا مینوں جان دے ہو؟ جی جاننے ہاں۔ تو فرمایا پھر میرے خون دے نال اپنے ہاتھ رنگین نہ کرو۔ ایک آواز آئی حسین اے تقریران دا ٹائم نہیں، جنگ وقت تیار ہو۔ میرے امام دی میان وچوں تلوار آئی ہے، علی دے لال دی تلوار جڑے ویلے حرکت وچ آئی ہے، یزیدیاں دے سر گاجر تے مولی دی طرح کٹ کے کربلا دی ریت تے بکھر گئے۔ ایک آواز آئی اینو ترے دیاڑیاں دا بھکھا پیاسا نہ سمجھیا جے، ایدیاں رگاں دے اندر شیر خدا دا خون ہے، خون دے اندر لعاب دہن مصطفیٰ دا یسرے، ایدے تے کیڑا پالا میرے امام تے کھیرا پہ گیا، تیر آئے برچھی آئے۔ امام زین العابدین نو کسی نے بعد جو پوچھیا تیرے بابے نو زخم کتنے آئے نے؟ آپ نے فرمایا لوگوں اتنے میرے بابے دے وجود تے وال نہیں سن اور جتنے تیر وجے نے، اور جتنیاں اے تلواراں وجیاں نے۔ میرے امام دے سینے تے برچھا لگا، امام چکرا کے سواری تو زمین والایا تے تھر تھرائی نظر دے نال امام نے مدینہ پاک دے راول ویکھیا، خیال آیا جے علی اکبر ڈگیا ہے، اوے حسین چکیا، اوے قاسم ڈگیا، حسین چکیا، عباس ڈگیا، حسین چکیا، اوے قاسم ڈگیا، حسین چکیا، ان حسین ڈگئے، اوے کوئی چکن والا نہیں رہا۔ پاک بی بی زینب نے برقع اوڑھ لیا، آکیا ویرا ٹھہر جا، کی ہویا جے پتیجے نہیں رہے، کی ہویا جے پتر نہیں رہے، واہ علی دی تی دی عظمت تو قربان۔ آکیا پائی جان میں آ رہی ہوں، واہ حسین کربلا دی سرزمین تے تیران دے نال وین کے بھی نانے دی شریعت تے پیرا پیا دیندے۔ آکیا لانا سیدہ خیمے چو بار نہ آویں، تو اسما دیتی ہے، او جدہ اقوال چادر وچو بار آ جائے تے سورج حیاء دے مارے نہیں نکل دا۔ میرے امام نے مدینہ پاک دے رستے والوے کیا، یزیدی جشن منا رہے نے۔ امام نے ویکھیا سر تو لے کے پیرا تک ایک برقع پوش عورت آ رہی ہے، امام دے کولا آدھی سر چولی وچ رکھ کے وے سارے آنو چک کے لے آندا رہا ہے، وے میرے وفادار پترا، وے نانے دے دل وفا کرن والیا، وے قرآن دی عظمت پچھے مرن والیا، تیری واری آئی ہے کوئی چکن والا نہیں رہا۔ آواز آئی حسین اکھاں کھول، میں تیری ماں زہرا آئی ہوں، میں تیری
میرا امام سجدے دی حالت وچ آیا اچھا کیا جے سینے تے ہاتھ رکھیا جے میرے امام دیو گردن جنوں کملی والے بوسے دے جنوں زارا پاک چوم دیاں رہیاں اس گردن تے جدو تلوار آئی پاک بی بی سکینہ میرے امام دیتی خیمے دا پردہ پھڑ کے کربلا دی ریت تے پیران دے پار بہ گئی تے پاک بی بی زینب نے عورتانو آواز ماری اونا دی چادران دے نال انج کر کے گنڈا ماریاں ایک دوسرے دی چادر دے نال آکھیا تیاری کر لا اور میرے ویر دا امتحان مک گیا جے اور ساڈا شروع ہو گیا بے ایمانہ نے میرے امام دا سر کٹیا کٹ کے نیدے دی نوک تے لائے اجے سورج باقی ہے پاک بی بی سکینہ کہندی ہے پپی مینوں بابے کو لے جا تے زینب آندیاں نے تیے ٹھہر جا اجے بار روشنی ہے میں پردے دیوار سا ذرا ٹھہر جاؤ جڑے ویلے سورج ڈوبیا سکینہ بھی برقع پایا اوے پاک بی بی بھی برقع پایا انج کر کے زینب پاک نے خیمے دا پردہ ہٹایا پرندے اڑ دے جا رہے سن زینب دیاں ہجکیاں بج گئیاں آکھیا میرے اللہ آج جڑے سویرے پرندے گئے سن اے شامی واپس آ گئے نے میرا کوئی بھی گیا واپس نہیں آیا میرا کوئی بھی گیا اے واپس نہیں آیا میرا کوئی بھی گیا اے واپس نہیں آیا شامہ پہ گیا نیرہ ہو گیا خیمیاں دے مگروں ہولے ہولے سواری دی آواز آئی سیدہ زینب نے تلوار کڑی آن والے آقاؤنے سامنے آواز آئی سیدہ میں تیرا بابا علی آیا لیتیے میں تیرا بابا آیا آکھیا بابا میرے آنا محمد گئے کتے دو میرا ویر عباس گیا میرے 8 پر آ گئے تسی کتے دو قاسم گیا تسی کتے دو عباس علی اکبر علی اصغر گئے میرا ویر حسین ٹر گیا تسی کتے دو آواز آئی زینب اگے حسین دی بہادری پہ ویکھنا سا ہن تیرا پیرا ویکھن آیا ہن میں تیرا پیرا ویکھن آیا پاک بی بی نے سیدہ سکینہ نو نال لیا تے لاشاں تے آئیاں تھوڑا جا دل نرم کرو یار ساڈے کرو تواڈے کرو یار ایک منجی نکلے ہوشائیں اڈ جاندیاں نے پاک بی بی کدے پتراں دی لاشاں تے بیندی ہے کدے پراواں دیاں کدے پتیجے دیاں کدے لاشاں تے وارو واری بی بی بیندی جاندی ہے اٹھ دی جاندی ہے پاک بی بی نو اچانک پتہ لگا سکینہ کدھرے بھی نہیں نیرہ بی بی لب دی آئی وکیا سکینہ پیو دے سینے دے سر رکھ کے لیٹی ہوئی ہے آندھی ہے بابا میں گلاں کرنی آئے دا جواب کیوں نہیں
آکھیا بابا بول دے کیوں نہیں بابا گل کیوں نہیں کر دے سیدہ سکینہ نو پاک بی بی زینب سلام اللہ علیہ نے پکڑیا خیمے وچ لے کے گئیاں امام الانبیاء دے غلاموں میرا ایک جملہ یاد رکھنا میرے کریم آقا دے نوکرو میرا جملہ اے یاد رکھنا رب کعبہ دی قسم کربلا دی سرزمین تے جے حسین نے سجدہ بچایا ہے تے خیمیاں وچ سیدہ زینب نے پردہ بچایا ہے قتل حسین اصل میں مرگ یزید ہے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد سجدے تو اوروں نے بھی کیے پر تیرا نیا انداز ہے حسین جو تو نے سجدہ کیا اس پہ خدا کو ناز ہے حسین ابن علی کی نماز ابھی تک جاری ہے حضرات عزیز وقار ناصر ساؤنڈ سسٹم اللہ کریم برکات عطا فرمائے اللہ کریم حسینی مشن نصیب فرمائے بھائی ادیب سائل صاحب دا برادر مکرم علامہ اعجاز اتاری قادری صاحب دا انجمن محبان رسول دے اے دوستان دا جامعہ مسجد دی انتظامیہ دے بزرگاں دا نوجوان بھائیاں دا دور و نزدیک تو تشریف لیون والے احباب دا شکریہ ادا کرنا اللہ میرا پڑھیا آپ دا سنے اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڑھے ساریاں واسطے میرا رب ذریعہ آخرت نجات بنائے وما علیہ الا البلاغ